سونا لالے حلیماں دا سونا بالے حلیماں دا مکے دا یتیم آیا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیماں دا سونا لالے حلیماں دا سونے جگ تے بہوں ویکھے اس تو تھلے تھلے جس تھاں تے اے سونا جاوے ہوندی بلے بلے سونے جگ تے بہوں ویکھے اس تو تھلے تھلے جس تھاں تے اے سونا جاوے ہوندی بلے بلے کرنا دید دی کرنا دید دی ہوندے یارو کم اے نصیباں دا سونا لالے حلیماں دا سونا بالے حلیماں دا سونا لالے حلیماں دا مٹھڑی بولی مشک پسینہ والضحا رخ سارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے مٹھڑی بولی مشک پسینہ والضحا رخ سارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے فلکاں تے رب سدیا فلکاں تے رب سدیا آجا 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 میرا سونا قریب آجا میرا سونا قریب آجا سونا لالے حلیماں دا سونا بالے حلیماں دا نشرہ سینہ ہاتھ ید اللہ نشرہ سینہ ہاتھ ید اللہ طاہ پاک پیشانی جس دا سونا مکھڑا تک کے لکدا چن سمانی نشرہ سینہ ہاتھ ید اللہ طاہ پاک پیشانی جس دا سونا مکھڑا تک کے لکدا چن سمانی جس تے نام اندر جس تے نام اندر سونا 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 دسے جوڑا ایمیماں دا سونا لالے حلیماں دا سونا بالے حلیماں دا سونا لالے حلیماں دا مکے دا یتیم آیا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیماں دا سونا لالے حلیماں دا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، سب تو پہلے میں اپنے مالک و خالق
اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی، اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص تواڈے امام و خطیب محترم شیخ مولانا عمران طاہر صاحب حفظہ اللہ اور ملک برادران، اللہ تعالی تمام بھائیاں دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ عالیہ اندر قبول فرما لیں۔ تسی جتنے احباب اللہ تعالی دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف لے کر کے آئے ہو، اللہ تہاڈا ساریاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ چ قبول فرمائے۔ حضرات محترم، میرے ذمے جو محترم شیخ عمران طاہر صاحب نے مضمون لگایا وہ ہے حقوق الوالدین، والدین دی عظمت، شان، مقام و مرتبہ۔ والدین اللہ تعالی دی وہ عظیم نعمت نے کہ ایک باری چھن گئی تو پھر دوبارہ نہیں ملے۔ دنیا اندر بڑیاں بڑیاں منڈیاں موجود نے، بڑے بڑے بازار موجود نے جتوں دنیا دی ہر قیمتی اشیاء مل جاندیاں، مگر والدین جیسا انمول تحفہ دنیا دی کسی منڈی وچوں۔ جس طرح نماز پڑھنا ساڑھے تے فرض ہے، روزے رکھنا ساڑھے تے فرض ہے، زکوٰۃ ادا کرنا ساڑھے تے فرض ہے، صاحب استطاعت تے حج بیت اللہ کرنا فرض ہے، اسی طرح والدین دی خدمت، والدین دی اطاعت و فرما برداری بھی ساڑھے تے فرض ہے۔ جس طرح نماز عبادت ہے، روزہ عبادت ہے، حج زکوٰۃ عبادت ہے، اسی طرح ماں باپ دی خدمت اور والدین دے نال حسن سلوک کرنا بھی اللہ دی عبادت ہے۔ تسی والدین دی عظمت شان بڑے سارے علماء کو سنی، ساری زندگی خطباء کو سنی، میں اج والدین دی عظمت نو نا تھوڑا جا وکھرے انداز نال تواڈے سامنے بیان کر۔ ماں باپ دا مقام و مرتبہ اور والدین دی قدر تسی سارے اس بات نو بخوبی جان دے۔ میں اج بیان کرنا چاہنا جڑا بندہ اپنے والدین دی خدمت کردا ہے، والدین دا ادب اور احترام کردا ہے، اپنے والدین نال اس نے سلوک کردا ہے، اس بندے نو دنیا آخرت دے اندر اللہ تعالی صلہ کی عطا کرے۔ والدین دی خدمت دا صلہ، ماں باپ دی قدر کرنے والے بندے نو اللہ تعالی دنیا آخرت اندر کیڑے کیڑے فوائد عطا کر۔ انسان چونکہ حریص ہے، چاہتا ہے کہ میں کوئی کام کراں تے بدلے اندر مینوں کوئی چیز لبے۔ آج سنو، اگر تسی اپنے والدین دا ادب حیا کرو گے، ویسے اگر انسانی ناطے نال سوچیا جائے تے والدین ساڑھے ماں باپ نے، انہاں دی عزت، انہاں دا احترام کرنا ساڑھے واسطے ضروری ہے، کیونکہ انہاں دی قربانیاں نے ساڑھے واسطے۔ ایتھے دنیا دے اندر بندہ کسی بس دے اندر سفر کرے نا تے ایک مرتبہ کوئی بندہ سانو ویکھ کے اپنی سیٹ چھڈ کے تے سانو دعوت دے دے بھی بھائی تسی ایتھے بیٹھ جاؤ، تے میں ویکھیا بندے ساری زندگی اس بندے دا ادب کردا، یار میں فلاں جگہ جا رہا سی، میری صحت نہیں سی ٹھیک، تے اس بندے نے مینوں اپنی سیٹ دی، بندے تعریف کر اور بندے اندے احسان مند رہندے۔ او یارا ایک بار جڑا بندہ تیرے نال احسان کرے تو ساری زندگی نہیں بھلاندا تے ماں باپ دے احسان تے گنے ہی نہیں جاندے۔
دوسرے نمبر تے اللہ تعالیٰ نے سانو حکم دیتا ہے چونکہ اسی اللہ دے بندے ہیں، اللہ دے حکم دے بھی پابند سانو والدین دی خدمت کرنی چاہیے۔ مگر انہاں چیزاں دے باوجود بھی جیڑا بندہ والدین دی خدمت کرے، والدین نال اس نے سلوک کرے، ماں باپ دا ادب اور حیا کرے، اللہ تعالیٰ اس بندے نو بڑے بڑے ثمرات عطا کر دے۔ اللہ رب العالمین اس بندے نو رنگ بڑے لاندے، اور میں انشاءاللہ اسے تے دلائل پیش کراں گا تھوڑا۔ ماں باپ دی خدمت دے فوائد صلہ کی ملے گا تو آؤ ذرا توجہ نال اللہ دے قرآن تے غور کرو اور اللہ دے قرآن دی بات نو سمجھو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگوں میرے پیغمبر دے سینے تے اللہ نے قرآن نازل کیتا۔ اللہ فرماتے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین فرماتے ہیں دنیا والیو اسی اپنے بندیاں واسطے ایک حکم جاری کر دیتا ہے، ایک قانون پاس کر دیتا ہے۔ اللہ رب العالمین نے اپنے بندیاں واسطے حضرات محترم دو قانون پاس کیتے نے۔ اس آیت کریمہ دا مطالعہ کر کے ویکھو، اللہ دے قرآن دا 15واں پارہ ہے سورہ بنی اسرائیل دے اندر اللہ تعالیٰ نے اس آیت کریمہ دے اندر دو گلاں کیتیاں نے ساڈے نال۔ پہلی گل سنیا جے، اللہ فرماتے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ مولا کریم فرماتے نے دنیا والیو رب دا حکم ہے تانوں اللہ دا ڈرے کہ عبادت کرلے اللہ دی کریا کرو، سجدہ صرف اللہ دی ذات دے سامنے، رکوع اللہ دی بارگاہ دے اندر، منت منوتی اللہ دی بارگاہ دے اندر، عبادت کرلے اللہ دی کرنی ہے۔ اللہ اکبر، وہ عبادت مالی ہوئے پھر بھی، وہ عبادت بدنی ہوئے پھر بھی، وہ عبادت حضرات محترم جس طرح دی مرضی ہوئے وہ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اللہ دی رضا واسطے کرنی ہے، کیونکہ اللہ نے تو پیدا کیتا ہے اور انسان نو بنان دا مقصد بھی اللہ دا ہے۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اللہ تعالیٰ فرماندے نہیں اسی جنہ انساناں نو بنایا اس واسطے بھی اللہ اکبر کہ اللہ تعالیٰ دی عبادت کرن، دنیا دے اندر اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر جھکن والی زندگی گزارن۔ سونے ویرا عبادت کرنے اللہ دی کرنی ہے، منت منوتی اللہ دی بارگاہ دے اندر رکھنی ہے، جانور ذبح کرنا ہے تے اللہ دی رضا واسطے کرنا ہے، کسی غیر واسطے نہیں کرنا۔ اللہ دے قرآن دے کو اور مقام اللہ فرماتے ہیں یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔
لعلکم تتقون۔ اللہ رب العالمین فرما دے نے دنیا کائنات دے لوگو عبادت میں اللہ دی کریا کرو، کیونکہ میں اللہ نے تانوں پیدا کیتا ہے، تواڈے تو پہلیاں قوماں نوں میں اللہ نے پیدا کیتا ہے۔ اللہ تانوں بڑھان والا، اللہ تانوں کھلان والا، اللہ تانوں پہنان والا، تواڈے ماں باپ نوں بنان والا اللہ، تانوں اولاداں دین والا اللہ، تانوں عزتاں دین والا اللہ، تانوں شہرتاں دین والا اللہ، لہذا عبادت کلے اللہ دی کرنی ہے۔ اور اگر تسی توجہ کرو نا، اے جڑی گل اس مقام تے اللہ تعالی نے کیتی ہے، اللہ تعالی فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اللہ اکبر، عبادت اللہ دی کرنی ہے تے والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ جان دیو اللہ تعالی نے اپنی توحید والے مسئلے دے نال ماں باپ دی عظمت ملا کے کیوں بیان کیتا ہے؟ اگر تسی توجہ کرو نا، واگا بارڈر دے علاقے دے باسیو، لاہوریو، سہیوال پنڈ کمری تو آن والا پردیسی تواڈے واسطے محبت دے پھول لے کے آیا ہے، بڑی توجہ نال سنیا جی۔ اگر تسی غور کرو نا میرے بھائیو، اللہ تعالی نے یہ دونوں مسئلے ملا کے پتہ کیوں بیان کیتے نے؟ مینوں دو گلاں سمجھ آئیاں نے اس مقام تے۔ پہلی گل تے وے کائنات دا رب یہ دونوں مسئلے ملا کے بیان تاں پیا کردا ہے، اللہ تعالی تینوں عقیدہ توحید سمجھانا چاہ رہے نے، اللہ تعالی تینوں توحید دا درس دینا چاہندے نے۔ او دی وجہ اے وے اللہ تعالی نے والدین دی عظمت کو بیان کیتا ہے۔ عربی زبان دے اندر تیرے باپ نو اب بولیا جاندہ ہے، اب باپ دا نام اب ہے، اور عربی زبان اندر میرے اللہ دا ایک نام رب ہے، الحمدللہ رب العالمین۔ حضرات محترم، رب دا مانا پالنے والا، اب دا مانا پرورش کرنے والا۔ حضرات محترم، اللہ تعالیٰ نے دونوں چیزوں نے ملا کے تہاں بیان کیتا ہے۔ کائنات دا رب سمجھانا چاہتا میرے بندیا، اور جویں اپنے اب دے نال دوجا شریک نہیں ہو بناندا، ایویں رب نال بھی دوجا شریک نہ بنایا کر۔ جویں اپنے اب دے معاملے چ غیرت والا ہے، انج رب دے معاملے چ بھی غیرت والا بن جا۔ کوئی باپ برداشت نہیں کرے گا کہ میرا بیٹا میرے علاوہ کسی ہور نو ہی اپنا باپ بنائے، تیری ماں برداشت نہیں کرے گی میرا بیٹا میرے خامن دے علاوہ کسی ہور بندے دی نسبت میرے نال جوڑ چھڑے۔ حضرات محترم، کسی بیٹے دی غیرت گوارا نہیں کرے گی اپنے باپ نو چھڑ کے کسی ہور نو اپنا باپ بنائے۔ تے اللہ فرماندے نے میرے بندے یہی مسئلہ تے میں تینوں سمجھانا چاہنا وا، اس بات والی تے میں تیرا جناب اللہ اکبر تیری توجہ کرانا چاہنا میرے بندے۔ جویں باپ دے معاملے چیڈا غیرت والا ہے، اپنے باپ دا شریک نہیں ہو بناندا، اللہ اکبر ایویں اپنے رب دا بھی شریک نہ بنایا کر۔ عبادت کلی اللہ دی کریا کر، سجدہ کلے اللہ دی بارگاہ اندر کریا کر، نظر و نیاز کلے اللہ دی بارگاہ دے اندر رکھیا کر۔ تینوں بنان والا اللہ ہے، اے سونیاں شکلاں سجان والا اللہ ہے۔ اگر توجہ کرو نا، میں ایک پیار دا ترانہ سناواں تانوں، اوے دسو سارے جگ نوں بنان والا کون ہے؟ دسو سارے جگ نوں بنان والا کون ہے؟ اے وقتو وقت صورتاں سجان والا کون ہے؟ دسو سارے جگ نوں بنان والا کون ہے؟ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی۔ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی۔ پھر پیرا تھلو زمزم چلاؤن والا کون ہے؟ دسو سارے جگ نوں بنان والا کون ہے؟ اللہ بنان والا ہے، اللہ الصمد، جڑا بے نیاز اپنی مرضیاں کردا ہے۔ اللہ اکبر، مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے، مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آگے چٹے وال نے۔ مریم نو
بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے تے یارا ویر یوسف نو اتان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے یوسف نو کھو سٹنے پائی پیا جاندا اے یوسف نو کھو سٹنے پائی پیا جاندا اے یوسف نو کھو سٹنے پائی پیا جاندا اے چلی گئی بنائی بڈھا باپ روئی جاندا اے چلی گئی بنائی بڈھا باپ روئی جاندا اے چلی گئی بنائی بڈھا باپ روئی جاندا اے پھر یوسف تے یعقوب نو ملاؤن والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے اللہ تعالیٰ فرماتے ہیں میرے بندیا میں والدین دی عظمت تا ملا کے بیان کی ہے تینوں عقیدہ توحید دی سمجھ آ جائے اللہ اکبر اللہ تینوں بنان والا تینوں کھلان والا عبادت اللہ دی کرنی ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا لوگو عبادت اللہ دی کریا کرو تے دوسرے نمبر تے اپنے والدین اس نے سلوک کریا کرو اللہ تعالیٰ نے ملا کے پتہ کیوں بیان کیتا ہے دوسری بات جو میری سمجھ اندر آئی میں تنوں سمجھاواں آج کوئی بندہ تواڈے کول کسی دا سفارشی بن کے آئے کسی دی حمایت دے اندر آئے تے بندہ پتہ ہے کیویں گل شروع کردا ہے بندہ پہلے اپنا تعارف کراندا ہے پہلے بندہ اپنا حسب و نسب دسدا ہے پہلے بندہ کہندا یار میں فلاں دی اولاد ہاں تے فلاں عہدے تے فائز ہاں اے میرا نمبردار ہے اے میرے کول جناب حضرت محترم اس رینک دا بندہ وا تے میں تانوں کہہ رہا وا کہ فلاں بندے دی حمایت کرو میں تانوں کہہ رہا فلاں بندے دا خیال کرو اس بندے نال جان دیو یار در گزر کر جاؤ بندہ سفارش پیا کردا ہے پہلے بندہ اپنا تعارف کراندا ہے پہلے بندہ اپنی حیثیت سامنے رکھدا ہے تاکہ میری گل دا وزن بن جائے میری گل دی اہمیت بن جائے پھر بندہ کہندا میں فلاں دے واسطے تیرے کول آیا او سونیا ماں باپ دی عظمت نو ویکھ تے صحیح نا اللہ تعالیٰ فرما رہے نے میرے بندیا میں تا اپنی توحید دا مسئلہ پہلے بیان کیتا ہے تینوں پتہ لگ جائے میں اللہ تینوں کہہ رہا ماں باپ نال چنگا سلوک کرنا ہی میں رب تینوں کہہ رہا ماں باپ دا ادب احترام کرنا ہی والدین دی عزت کرنی ہے ماں باپ دے نال سونے انداز نال پیش آنا ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما اللہ فرماتے ہیں بالخصوص لوگوں جدوں تواڈے ماپے بڈھے ہو جان تسی جوان ہوو جدوں والدین بڈھے ہو جان دونوں موجود ہون یا ایک موجود ہوے پھر اون دے سامنے انتہائی عاجزی اختیار کرنی ہے او دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا او دے سامنے اللہ اکبر سخت گلاں نہیں کرنیاں بلکہ اپنا لہجہ نرم کر لینا ہے نرمی والی گفتگو محبت والی گفتگو کرنی ہے کیونکہ جدوں بندہ جوان ہوندا ہے ادو بندہ چیزاں برداشت کر جاندا ہے تے جدوں بندہ بڈھا ہو جاندا ہے کسی کم جوگا نہیں رہندا ادو بندے نو گلاں برداشت نہیں ہوندیاں کدی میں بھی جوان ہوندا سی کدی میں تینوں کما کما کے کھلاندا سی کدی میں تیرے حسن تے رون تے اللہ اکبر سارے معاملات نو سنبھالدا سی اج میرا پتر جوان ہو کے تے میرے اگے بولن لگ گیا ہے جدوں جوان بیٹا اپنے باپ دے سامنے بولدا ہے نا تے باپ دا دل ٹوٹ جاندا ہے ماں دے کلیجے تے چھریاں چل جاندیاں نے اللہ تعالیٰ ہی فرماندے پے نے میرے بندیا اپنے والدین دے سامنے عاجزی اختیار کرنی ہے سونے بول بولنے نے اس نے سلوک نال پیش آنا ہے اپنی امی دا حیا کرنا ہے اپنے باپ دا حیا کرنا ہے انہاں تیرے واسطے بڑیاں قربانیاں دتیاں نے انہاں تیرے واسطے بڑیاں محنتاں کیتیاں نے اللہ اکبر سونیا اج ماں تو تنگ آ کے اپنی ماں نو گلاں سنان لگ جانا ہے اج باپ تو تنگ آ کے اپنے باپ نو گلاں سنان لگ جانا ہے میں ویکھیا نوجواناں نو بابا جی جدوں بزرگ ہو جاندے نے انہاں دی سماعت کمزور ہو گئی ہے ہن بابا جی دی نظر کمزور ہو گئی ہے بابا جی نو کوئی گل آ کے دسی انہوں سمجھ نہیں آئی تے پوچھدا پتر ہے مینوں گل دی سمجھ نہیں آئی مینوں ذرا دوبارہ دسنا دوبارہ دسی بابا کہندا پتر ہجے بھی پوری گل دی سمجھ نہیں آئی مینوں دوبارہ دسنا تے بعد دفعہ جوان
پھر بول پیندا اگو بابا تینوں پتہ تے لگدا کوئی نہیں کسے گل دا عقل تے تینوں ہے کوئی نہیں شعور تے تینوں ہے کوئی نہیں میرے کول نہیں دسیا جاندا میں کوئی نہیں تینوں گل کرنی بس اپنے کام نال کام رکھیا کر اوے نوجوان انج دا جملہ ایڈا سخت جملہ اپنے باپ دے اپنے نام بولیا کر جدوں تیرا باپ ایک تو دوجی مرتبہ تیجی مرتبہ تیرے کول سوال کرے نا دل تنگ نہ کریا کر بلکہ پیچھے تھوڑا جا اپنے ماں دی ول نظر دوڑایا کر تے سوچیا کر جدوں تو چھوٹا جیا سی تو بولن دا ول سکھیا سی تیرا باپ تینوں کندھے تے چوک کے بازار اندر جاندا سی تے تو ایک دن اندر بلکہ ایک گھنٹے اندر اپنے باپ کولوں 100 قسم دے سوال کردا سی مسجد اندر آ گیا بابا اپنے پتر نو لے کے مسجد اندر آ گیا باپ اپنے بیٹے نو لے کے تے بیٹا پوچھدا ہے بابا جی ابو جی دسو نا اے سپیکر کادے لئی لایا ہویا ہے اور ساؤنڈ کادے لئی لایا ہویا ہے اے پکھے کادے لئی لائے ہوئے نے اے دریاں کادے لئی وچھائیاں ہوئیاں نے اے میز کادے لئی لایا ابو جی مولوی کتوں آیا ہے کی بیان کر کے گیا ہے کی بیان کرے گا ایک منٹ اندر ایک گھنٹے اندر تو 100 طرح دے سوال کیتے اللہ دی قسم تیرے باپ تیرے چہرے تے تھپڑ نہیں ماریا تیرے باپ تیرے سامنے ممدا نہیں بولیا بلکہ او تے پیار اندر آ کے کہندا ہے میرا پتر بولیاں کڈیاں سونیاں بولدا ہے میرا پتر گلاں کڈیاں پیاریاں پیاریاں کردا ہے میرے پتر دیاں گلاں تے سنو نا نال دیاں نوں دسدا ہے میرے پتر دیاں گلاں سننا یار کڈیاں سونیاں سونیاں گلاں پیا کردا ہے اوے بیلیا کدی اس ماں دی ول اللہ دیا بندیا اپنے پیچھے بھی بیٹھ نظر دوڑا لیا کر تیرے باپ نے تے کدی تینوں تھپڑ نہیں سی ماریا تیرے باپ نے تے کدی تیرے سامنے اچھا بول کے تینوں نہیں سی دڑکیا ہن گل نہ کری نہیں تے میں تینوں ماراں گا ہن گل نہ کری نہیں تو پاگل ہے تینوں سمجھ نہیں آندی اوے اللہ دیا بندیا اپنے باپ نال توں وی انج دا سلوک کریا کر جدوں ماں بڈھی ہو جائے نا تے اپنی ماں نوں مندا نام بولیا کر اس ماں دیاں قربانیاں تینوں کیوں نہ یاد رہ گئیاں اج ماں کہہ دے پترا میں بیمار ہاں تے مینوں دوائی لے کے دے دے آنا ماں تیرے سیاپے ہی نہیں مکدے تیرے روڑے ہی نہیں مکدے کدی وہ بھی گل یاد کریا کر جدوں سارا دن تیری ماں کماں دے اندر تھکی اکی ٹوٹی جدوں جناب آ کے شام نو بستر تے ڈگیے ہن میں سو جاواں گی ہن میں آرام کر لواں گی تے مینوں چین لب جائے گا سکون مل جائے گا مگر تو رونا شروع کر دیتا تے تیری ماں نے تینوں تھپڑ تے نہیں سی مارے تیری ماں تینوں چوک کے گھروں باہر تے نہیں سی سٹ دیتا تیری ماں تینوں گودی اندر بٹھا لیا سی تے کہندی سی کوئی گل نہیں میرا بچیا تو سو جا میں جا کے رات گزار لینی ہاں کوئی گل نہیں تو آرام کر لے ساری رات تیری ماں تینوں پکھیاں جلدی رہی ساری رات تیری ماں تینوں لوریاں دے دے کے سوایا ماں دیاں قربانیاں بھول گئے ہیں تے ماں دا ادب نہیں کردا سونیا ویرا ادب کریا کر اوے ماپے زندہ نے تے انہاں نال پیار کر انہاں دا ادب احترام کر انہاں دی عزت کریا کر اگر فوت ہو گئے نے تے ماپیاں واسطے اللہ کو دعاواں کریا کر اے میٹھے میوے تانوں دوبارہ دنیا چ نہیں لبن گے آؤ ہن توجہ کریا جے غور کریا جے میرے مسلمان بھائیو اپنے والدین دی خدمت کرے گا ماں باپ دا ادب حیا کرے گا تے پتہ تینوں صلہ کی لبے گا پہلا صلہ ذہن اندر رکھو اللہ اکبر ماں باپ دے ادب احترام تے عزت دا صلہ پہلا تانوں دنیا اندر کی ملے گا اوے اللہ دیا بندیا اگر تو اپنے ماں باپ دی خدمت کریں گا تے تیری اولاد بھی تیری خدمت کرے گی تو ماں باپ دا ادب کریں گا تیری اولاد بھی تیرا ادب کرے گی معاشرے دے اندر ایسیاں پیسوں مثالاں تانوں لب جان گیاں فلاں بندے دے بچوں دے بڑے تابعدار نے تے بندہ کہندا یار او آپ بھی تے ماں باپ دا بڑا تابعدار سی فلاں بندے دے بچے بڑے گستاخ نے بندے کہندے نے یار اونے آپ بھی تے ماں نوں بڑا ستایا سی اپنے باپ دا ادب نہیں سی کردا اوے بیلیا اے تے جو کرنا ہے سو برنا ہے ایتھے ماں باپ دی عزت کریں گا کل تیری بھی عزت ہوئے گی پچھلے دنوں دے اندر میں فیس بک تے ایک ویڈیو پیا ویکھدا سی اس بندے نے ویڈیو بنائی گل سمجھان واسطے ایک بچہ چھوٹا جہا کوئی 5-6-7 سال دا وہ کاپی پینسل لے کے او دے اوپر ایک نقشہ پیا بناوندا ہے تے باپ کول بیٹھ گیا ہے بچہ نقشہ بنا رہا ہے مقام دا نقشہ بنائی جاندا ہے اونے 1-2-3 کمرے بڑے سونے بنائے تے ایک کمرہ ایک سائڈ تے بڑا گندا جا پٹھیاں جی نکیراں مار کے بنایا تے
باپ ویکھ کے کہندا بیٹا کی بنائے؟ کہن لگا ابو جی میں اپنے مقام دا نقشہ بنایا، جدوں میں جوان ہوواں گا، جدوں میں بڑا ہوواں گا، محنت کر کے کمائیاں کراں گا، میں انج دا مکان بناواں گا، انج دی کوٹھی بناواں گا۔ پتر ایتھے اے کمرہ ایڈا سونا کدے واسطے؟ ابو جی اے میرے واسطے، اے نال دا کدے واسطے؟ ابو جی میرے بچیاں واسطے، میری بیوی واسطے۔ اللہ اکبر پتر اے تیجا کمرہ ایڈا سونا کدے واسطے؟ ابو جی میں جوان ہوواں گا، میرے سجن بیلی ہون گے، یار ہون گے، ایتھے آ کے بیٹھیا کرن گے، میں مہمان خانہ بناواں گا، میں بیٹھک بناواں گا۔ اچھا پتر میرا کمرہ کیتے؟ تیری امی دا کمرہ کیتے؟ کہن لگا ابو جی اے جڑا باہرلی دیوار نال اے جڑی میں لکیر ماری ہے نا، ایتھے میں تانوں ایک جناب کھولا بنا دینا ہے، ایتھے میں تانوں ایک کمرہ بنا دینا ہے۔ پتر میں تے کمائیاں ہی تیرے واسطے پیا کرنا بیٹا، میں تے محنتاں تیرے واسطے پیا کرنا، میں تے حرام حلال دی تمیز تیرے واسطے بھول گیا وا۔ ایڈا اچھا کمرہ اپنے واسطے، اپنی اولاد واسطے، اپنے یاراں واسطے، تے میرے واسطے گندا جہا کمرہ وہ بھی باہر والی دیوار نال بنائے گا۔ پتر انج کادے لئی؟ تے جڑی بچے نے گل کیتی ہے شاید تیرے سینے چتر جائے تے تینوں گل دی سمجھ آ جائے۔ کہن لگا ابا جی کیا میں نہیں ویکھدا تسی دادا جی نو کتھے ٹھہرایا ہویا ہے؟ میں نہیں ویکھدا جتھے تسی اپنی والدہ نو، میری دادی نو کتھے اوے آپ ایسیاں والے کمریاں چ سو جانا ہے تے باپ نو ڈنگراں والے باڑے چ سوان والیا آپ آرام دیاں نینداں سونے مکان اندر گزارنا ہے۔ اللہ دیا بندیا تے اپنے ماں باپ نو چھپر بنا کے دتا ہویا ہے، تینوں حیا نہیں آندا، پر یاد رکھ سونیا اج جویں دا سلوک تو اپنے ماپیاں نال کردا پیا ہے انج دا ہی تیری اولاد تیرے نال کل نو کرنا ہے۔ بچپن دے اندر مینوں یاد نہیں، پتہ نہیں کتاب اندر واقعہ سی یا ساڈے استاد محترم نے سانو سنایا سی، سکول اندر پڑھدے سی تے مینوں ہن گل یاد آئی۔ حضرات محترم ایک جوان سارا دن مزدوری کر کے شام نو گھر آیا، او دا بڈھا باپ ہے، بڈھا ہو گیا، کمزور ہو گیا ہے تے اونوں بیماری لگی ہے تے سارا دن کھنگدا رہندا ہے تے جناب تھوکاں سٹدا رہندا ہے ویڑے دے اندر۔ آ گیا شام نو تے بیوی اودی نے بولنا شروع کر دیتا، آ گیا ہے اے جڑا بابا دے کول میری جان چھڑا دے، سارا دن کھنگدا رہندا ہے، تھکدا رہندا ہے، گھر دے اندر میں صفائیاں کرن جوگی رہ گئی، اج تو بعد یا اینو رکھ یا پھر مینوں رکھ۔ اونے باپ نو آکھیا ابا میں تینوں دوائی لے کے دیواں، چکے اپنے کندھیاں تے لے کے چلا گیا، ڈاکٹر کول نہیں لے کے گیا بلکہ دریا نو لے کے وڑ گیا، پانی نو لے کے وڑ گیا ہے تے باپ کہندا پتر تو تے مینوں دوائی لے کے دین واسطے آیا سی تے مینوں پانی چ لے کے آ گیا۔ کہن لگا ابا تو بڑی زندگی گزار لئی، بڈھا ہو گیا، تیری کوئی نہیں ضرورت ہن دنیا دے اندر، میں بڑا تنگ آ گیا وا، میری زندگی عذاب بڑی پئی ہے، ابا مر جا، میں تینوں پانی چ سٹن لگا میری جان چھٹ جائے گی۔ تے باپ کہن لگا پتر یہ سٹن لے ہی آیا ہے پھر ایتھے نہ سٹی، تھوڑا اگے لے جا کے گہرے پانی سٹی۔ تے پتر حیران ہو کے پوچھدا ہے ابا جی ایتھے سٹنا شاید تسی بچ جاؤ، تسی مینوں اے نہیں آکھیا پتر مینوں معاف کر دے نہ سٹ، مینوں واپس لے جا، میرا ترلا نہیں پایا بلکہ آندے اگے لے جا کے سٹا۔ ابا جی یہ گل کادے لئی؟ تے باپ نے ایک گل کیتی شاید تانوں سمجھ آ جائے۔ کہن لگا پتر میں اپنے باپ نو اس جگہ تے سٹیا سی تے تو اج مینوں سٹن نو لے آیا ہے، مینوں تھوڑا اگے سٹ، کل نو تیری اولاد تینوں سٹے تے ہور بھی گہرے پانی چ جا کے سٹے تاکہ تیرے بچن دی امید نہ رہے۔ اے اللہ دیا بندیا جو کرے گا سو پرے گا، اج ماں باپ دا دل دکھائے گا کل تیری اولاد تیرا دل دکھائے گی۔ اگر تابع دار بن جاؤ گے تے اللہ دی قسم ہے مولا مہربان ہو جائے گا تواڈے تے، تابع دار بن جاؤ گے تواڈی اولاد تواڈی تابع دار بن جائے گی۔ میرا ایک بیٹا ہے 8-9 سال دا بچہ ہے، اللہ اکبر، اج تو کوئی 4-4.5 سال پہلے دی گل ہے، ادوں ہور بھی چھوٹا سی میرا بیٹا۔ ایک دن میں اپنے گاؤں دے اندر گیا نا تے میں ابا جی دے نال نماز پڑھن واسطے مسجد دے اندر گیا، اللہ دی توفیق اللہ دی رحمت نال اللہ نے دین دی دولت دتی ہے تے کوئی عقل دتی ہے دین دے حوالے نال۔ ابا جی نے جُتی اتاری نا، میں آکھا ابا جی تسی جاؤ مسجد دے اندر، میں جُتی تڑی سنبھالنا، میں اپنے باپ دی جُتی اٹھائی ہے، اجے میں باپ دی جُتی چکی ہے تے میرے پتر میری جُتی چک لئی ہے، میں باپ دی جُتی چک کے لے جا رہا تے میرا چھوٹا جہا 4-5 سال دا بیٹا وہ میری جُتی چک کے لے جا رہا ہے تے مینوں گل فوراً سمجھ آ گئی، جڑا بندہ اپنے باپ دا ادب کرے گا اودی اولاد بھی اودہ ادب کرے گی، اودی اولاد بھی اودی تابع دار بنے گی۔ نہیں سمجھ آئی؟ آؤ میں اللہ دے قرآن وچوں تانوں دساں،
باپ دے ادب و احترام دا صلہ کی ملدا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے پیغمبر اللہ دے رسول نے باپ مشرک ہے تے بیٹا موحد ہے، باپ مشرک ہے تے بیٹا اللہ دا نبی ہے، ایڈی شان والا ہے ایڈے مقام والا ہے تے اپنے باپ نو اللہ دی توحید دا درس پیا دیندا ہے۔ اللہ اکبر، سورہ مریم دے اندر لکھیا ہے بیٹا ابراہیم، اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ مشرک نو مخاطب کر کے کہنے لگے یا اباتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ فرمایا اے میرے ابو جی، اے میرے والد محترم، اے میرے ابا جان، اے جنہ بتاں دی پوجا پاٹ پہ کر دے جے، اے کسے کھاتے دے نہیں، نہ سن دے نے، نہ بول دے نے، نہ ویکھ دے نے، انہاں دے پیچھے نہ لگو۔ ابا جی توحید والے پاسے آ جاؤ، ایک اللہ دی وحدانیت کو تسلیم کر لو۔ باپ مشرک ہے پر نبی ابراہیم باپ دا ادب پیا کردا ہے، باپ کافر ہے پر اللہ دا نبی اپنے باپ نو ادب تے احترام نال پیا بلاندا ہے۔ تے صلہ پتہ پھر کی لبیا اپنے باپ دے ادب احترام دا۔ میرے نبی ابراہیم علیہ السلام 80-85 سال دی عمر ہو گئی ہے کہ اج اللہ تعالیٰ دے کولوں اولاد دا سوال کیتا ہے، رب ہب لی من الصالحین، اللہ سونیا میں بڑھا ہو گیا ہاں تے مینوں نیک اولاد دی ضرورت ہے، صالح اولاد دی ضرورت ہے۔ اللہ اکبر، سونیا ویرا اللہ تعالیٰ فرماندے نے فبشرناہ بغلام حلیم۔ اے ابراہیم، اللہ دیا بندیا، اے میرے نبی ابراہیم، تو مشرک باپ دا بھی ادب کرتا رہا، مشرک باپ نو احترام نال درس دیندا رہا ہے، باپ دی قدر اور باپ دی عزت، باپ دے ادب دا اج تینوں اسی صلہ دیاں گے، تو پتر ساڈے کولوں منگیا ہے، ہن ابراہیم باپ دے ادب دا صلہ تینوں ایڈا وڈا سی دینا ہے، اسی تینوں پتر دیاں گے تے ایڈا ادب والا دیاں گے جدے جناب گلے دے اوتے میرے ابراہیم تو چھری بھی چلا چھڈے گا تے تیرا پتر اف دا جملہ نہیں بولے گا۔ اللہ دیا بندیا غور دے کرنے اس باپ دے، باپ دا ادب کیتا تے اللہ تعالی نے ادب والی اولاد دیتی ہے۔ اللہ فرماتے نے فبشرناہ بغلام حلیم، سونے ابراہیم اسی تینوں حلیم بیٹا عطا کریں گے، بردبار بیٹا عطا کریں گے، صبر کرنے والا، ادب احترام کرنے والا بیٹا، اور خالی گلاں ہی نہیں سنیا۔ پھر پتر جدوں کھیلن دے قابل ہو گیا، ترن پھرن دوڑن دے قابل ہو گیا، اللہ فرماتے نے ابراہیم اپنے بیٹے نو میری رضا واسطے ذبح کر دے۔ ہن باپ اپنے بیٹے نو بٹھا لیا ہے تے کہنے لگا پتر ہے مینوں خواب آیا ہے تے اللہ دا حکم ہے میں تینوں اللہ واسطے ذبح پیا کرنا وا، قربان جاواں یار ایک دی گل اج ساڈا باپ کرے ساڈے نال تے اسی کی کران گے؟ او یار تھپڑ مارن دی گل نہیں ہو رہی، گھروں کڈن دی گل نہیں ہو رہی، اچا بولن دی گل نہیں ہو رہی، تکا مارن دی گل نہیں ہو رہی، جان لین دی گل ہو رہی ہے، اور جناب گلے دے اوتے چھری چلان دی گل ہو رہی ہے۔ نبی ابراہیم کہندے نے پتر میں تیرے گلے تے چھری پیا چلانا وا، میں خواب اندر ویکھنا تے اللہ دا حکم ہے۔ او سونیا باپ دا ادب کیتا سی، اج صلہ پیا لبدا ہے۔ پتر کہن لگا یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ فرمایا ابو جی باپ نے بھی کیا سی یا ابت لما تعبد، اج بیٹا بھی کہہ رہے یا ابت فعل، او کہندے سن اے میرے ابو جی، بیٹا بھی کہندا ہے اے میرے ابو جی میرے والد محترم، میں نہیں گھبراندا اس گل تو، میں تہاڈا تابعدار ہاں۔ ابو جی جو اللہ نے حکم دیتا تسی کر گزرو، انشاءاللہ یہ مالک نے چاہیا میں صبر والیاں وچوں ہوواں گا، میں صابرین وچوں ہوواں گا۔ اوے سونیا باپ دا ادب کر، اپنی ماں دا قدر کر، تیری اولاد تیرا ادب کرے گی، تیری اولاد تیری قدر کرے گی۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو زمین تے لٹا دیتا ہے تے چھری چلان نو تیار نے، پر بیٹے نے اوف دا جملہ بولیا نہیں بولیا، بیٹے نے باپ دی گستاخی کیتی نہیں کیتی۔ اللہ اکبر، لرزا عرش تے ہو گیا تاری،
ویکھ زمیش پیغمبر دی ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی لرزا لرزا عرش تے ہو گیا تاری ویکھ زمیش پیغمبر دی ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی خواب دے وچ نت رب فرماوے دے اپنی محبوب شمینو دے اپنی محبوب شمینو رب دے حکم تے رب دے خلیل رب دے حکم تے رب دے خلیل وار دتی ہر شے گھر دی ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی لرزا لرزا عرش تے ہو گیا تاری ویکھ زمیش پیغمبر دی ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی ابراہیم چھری نو پوچھیا کیوں نہیں چلدی کیوں نہیں کٹدی ابراہیم چھری کولو پوچھیا کیوں نہیں چلدی کیوں نہیں کٹدی کیوں نہیں چلدی کیوں نہیں کٹدی چھری کیا نہیں مرضی میری چھری کیا نہیں مرضی میری مرضی ہے رب اکبر دی چھری کیا نہیں مرضی میری مرضی ہے رب اکبر دی ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی لرزا حضرات محترم پتہ چلیا پہلا والدین دی خدمت دے ادب دا صلہ ملے گا تہاڈی اولاد بھی تہاڈی تابعدار بن جائے گی فرما بردار بن جائے گی تے والدین دی خدمت دا دوسرا صلہ حضرات محترم دنیا اندر تانوں کی ملے گا آج لوگ پریشان نے اور کہتے ہیں مولانا دعا کرو رزق دے اندر اللہ برکت پا چھڑے مولانا دعا کرو مر پریشانیاں بڑیاں نے کہ جناب نوکری نہیں پی لبدی اللہ اکبر بیماریاں بڑیاں نے اللہ دیا بندیا چاہنا ہے تیرے رزق وچ برکت پہ جائے چاہنا ہے تیری عمر اندر اضافہ ہو جائے اللہ تینوں صحت والی لمبی زندگی عطا کر دے تے پھر سن حدیث پاک نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرات محترم حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا دنیا کائنات دے لوگو میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ ہے چاہندا ہے جس بندے دی ایک خواہش اور تمنا ہے کہ اللہ میرے رزق وچ بھی برکت پا دے اور اللہ میری عمر اندر بھی برکت پا دے اس بندے نو چاہیے صلہ رحمی کریا کرے تے صلہ رحمی دے سب تو پہلے حقدار تیرے والدین نے اپنے والدین دا ادب کریا کر والدین دا ادب احترام تے عزت کریا کر ایک دوسری حدیث مسند احمد دے اندر نبی پاک فرماندے نے جڑا بندہ چاہندا ہے کہ میرے رزق وچ بھی برکت ہو جائے اور میری عمر وچ بھی برکت ہو جائے اس بندے نو چاہیے اپنے والدین دی خدمت کریا کرے امی ابو دا حیا کریا کرے اوے لوکاں دے جا کے بڑے ترلے پا لینا ہے لوکاں دی جا کے بڑیاں منتاں کر لینا ہے مینوں نوکری تے رکھ لو مینوں دیہاڑی تے رکھ لو مینوں چند پیسے دے چھڈو اوے اللہ دیا بندیا اے منتاں کدی تو اپنے باپ دیاں کر لیندا تینوں شرمندہ بھی نہ ہونا پیندا تے اللہ تیریاں روزیاں بھی بدا دیندا اے جدی گلاں اے نہیں ہے کہ محنت کتے ماں دی خدمت واسطے کر لیندا تے اللہ تعالی تیرے رنگ تینوں رنگ لا دیندا اج لوکاں دے جا کے در کھٹکھٹاندے ہو وڈیریاں تے چودھریاں دے چوکٹاں تے جا کے بہندے ہو تے منتاں ترلے کردے ہو اوے اللہ دیا بندیا تیرے گھر دے اندر اللہ روزی دا ڈیپو رکھیا ہویا ہے اپنے والدین دی خدمت کریا کر ماں باپ دا ادب احترام کریا کر ماں نو تے کتی تو بغیر نہیں بولدا اپنے باپ نو تے جناب بے وقوف تے چلا آندا پیون ہے تے پھر کتھوں آن تیری روزی وچ برکتاں کتھوں آن تیری عمر نو جناب اللہ تینوں کیویں صحت والی جوانی دے چھڈے اللہ دیا بندیا اپنی ماں نو مٹھیاں بھریا کر اپنے باپ نو مٹھیاں بھریا کر تے ماں کول دعاواں لیا کر باپ کول دعاواں لیا کر جاننا ہے اوے باپ اپنی اولاد واسطے جدوں صدقے دل نال دعا کر دیندا ہے اللہ باپ دی دعا اولاد دے حق اندر کدی نہیں اللہ تعالی موڑ دے اللہ تعالی اولاد دے حق اندر باپ دی دعا نو رد نہیں کریا کردا اوے اپنے باپ کول دعاواں لیا کر اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے میں بڑا جناب علم تو کورا جا بندہ بڑا ماڑا جا بندہ وا بڑا گناہگار تے بڑا خطا کار بندہ وا اج جو سٹیجاں تے بیٹھن دے قابل ہو گیا وا اج جو میں تانوں واز کرن دے قابل ہو گیا وا تے سچی گل ہے سونیا
سچی گل ہے میں ویکھیا ہے میرے باپ دی بڑی خواہش سی میرا بیٹا مبلغ بن جائے میرا بیٹا دین دا داعی بن جائے میں رات کو تقریر کر کے آندا سی تے میرے ابو جی تہجد دی نماز پڑھ رہے ہوندے سن اکثر 2-3 بجے جدوں رات نوں گھر آنا تے میں کناں نال سنیا میرا باپ بدی رات مصلی تے بیٹھ کے کہہ رہے ہوندا سی اللہ میرے پتر نو دین دا داعی بنا دے اللہ میرے پتر نو دین دا خادم بنا دے اج جو میرے رنگا نکما بندہ سٹیج تے بین دے قابل ہویا ہے جو میرے رنگے بندے تے اج میرے ویر پھول پتیاں دیاں بارشاں پہ کردے نے اشتہار چھپوا کے پورے علاقے چلان کیتے جا رہے نے اللہ دی قسم میں بڑا نکما بندہ بڑا گناہگار بندہ کچھ نہیں میرے پلے اے میرے باپ دیاں دعاواں نے سنیا جو میں تے بین دے قابل ہو گیا ماں اپنے باپ دا قدر کریا کر اللہ تینوں عزت دے چھڑے گا اپنی ماں دی عزت کریا کر اللہ تینوں عزت دے چھڑے گا آج تیرے ماپے موجود نے تینوں ماپیاں دی قدر کوئی نہیں پتہ تینوں ادوں لگنا ہے جدوں ماں جدائی دے گئی پتہ تینوں ادوں لگنا ہے جدوں تیرا باپ تینوں چھڑ کے چلا گیا جے ماں باپ دی قدر پوچھنی ہے تے اپنی مجلس اندر بیٹھے ہوئے اس جوان نو پوچھ جنہیں باپ نو ہتھی دفنا دیا ہوئے ہے قدر پوچھنی ہے تے اس بندے کو پوچھ اللہ دیا بندیا جنہیں اپنی ماں نو ہتھی دفنا دیا ہے مینوں پوچھ ماں دی قدر کی ہے میں تینوں دساں جنوں ماں دی صورت بھی یاد کوئی نہیں بیٹا چھوٹا سی میری امی جدائی دے گی تے میرے ابا جی نو تقریباً 4 سال ہو گئے دنیا چھڑ کے گئے میں ہاتھاں نال اپنے باپ دی قبر تے مٹی پائی ہوئی ہے اوے اج جدوں دل تڑپاندا نا باپ دی جدائی اندر تے مینوں باپ دی قبر تے جا کے رونا پیندا ہے اوے اللہ دیا بندیا تیرا پتر کول موجود ہے اودے کول بہنا گوارا نہیں کردا تیرا باپ تیرے کول موجود ہے اپنے باپ دی گلاں ج تینوں چنگیاں نہیں لگدیاں ایتھے 2-4 یار تیرے بیٹھے ہون تے تیرا باپ وچ گل کر دے وے ابا تو نہ بولیا کر تینوں بولن دا پتہ نہیں تینوں عقل نہیں بولن دی اوے نا ظالما اونوں پیان تینوں عقل نہیں جنے تینوں عقل سکھائی ہے اونوں آنے تینوں شعور نہیں جنے تینوں شعور سکھایا ہے اپنے باپ نال پیار کریا کر اپنی ماں دا ادب کریا کر اللہ اکبر میرے نبی فرماندے نے جیڑا بندہ اپنے ماں باپ دے نال جناب اچھا سلوک کرے گا ماں باپ دا ادب احترام کرے گا خدمت وچ وقت گزارے گا اللہ تعالی او دی رزق وچ بھی برکت پا دین گے اور اللہ تعالی او دی عمر اندر بھی برکت پا دین گے اوے طویل لکھ لکھ کے لیا کے لاندے ہو دکاناں تے میری دکان بہت ہی چلن لگ جائے اے ذمہدارا کر دیو تے فصلاں دے اندر ڈی اے پی پاندے ہو یوریا پاندے ہو فلاں فلاں کا دے لئی روزی چ برکت پے جائے لوکاں دے منتاں ترلے کر دیو کا دے لئی چنگا روزگار مل جائے جگہ جگہ تے جا کے چوکاں کھٹکھٹاندے ہو چنگا روزگار مل جائے اوے آ نقصان تینوں دیکھ کے پیا جانا وا اپنی بڈھی ماں کول دعا کرایا کر اوے چٹی داڑھی والے اپنے باپ دی قدر کریا کر پیر نپ کے باپ کول دعا لیا کر اللہ تعالی تیری روزی چ بھی برکت پا دین گے اور اللہ تعالی تیری عمر چ بھی برکت پا دین گے اللہ اکبر آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر تیریاں بات جانیو ساواں ماں باپ دی خدمت کر تیریاں بات جانیو ساواں اس گل نو بلاویں نا کدی ماں نو رواویں نا اس گل نو بلاویں نا کدی ماں نو رواویں نا جے باپ دعا کر دے جے باپ دعا کر دے ٹل جان بلا جے باپ دعا کر دے ٹل جان بلا ماں باپ دی خدمت کر تیریاں بات جانیو ساواں ماں باپ دی خدمت کر ماں باپ دی خدمت کر او کیڈا سونا ویڑا جتھے ماں باپ
डेरा कितना सोहना यो मेरा जिथे मां बाप दा डेरा नहीं ए हो जियां लभनियां इस जग युत छावा आ उमर दराजी दा तेनू राज में दस जावा। माँ बाप की खिदमत करने वाला बंदा, माँ बाप का अदब एहतराम करने वाला बंदा अल्लाह रोजी च भी बरकत पा देंगे। और अल्लाह रब्बुल आलमीन ऐसे बंदे ते राजी हो जाते जे कि ना रब ओदी उम्र च भी बरकत पा देंदा है। वह ना सोने अपने माँ बाप का अदब करने वाला बन जा। सानू बीमारी है साडे कोल और जेड़े माँ बाप ने सानू पढ़ा लिखा के जवान कीता है, जेड़े माँ बाप ने खून पसीने दी मेहनत साडे ते लाइयां ने, जवान हो के जदों चार टके आ जान, चार पैसे आ जान, कोई पोस्ट लभ जाए, मैं अपने बाप में धक्के मारन लग जाना है, अपनी मां नूं ही मंदा बोलन लग जाना है। कदी सोचिया ही ओए तेरा बाप सारी जिंदगी मेहनत करता रहा, मजदूरियां करता रहा, वो अल्लाह अकबर चाहता तेनों भी नाल मजदूरी ते ला लैंदा। मैं वेखिया है गरीब बंदा है, जनाब सारा दिन इट्टां ढोंदा है, सारा दिन सिर ते कड़ाइए गारे दे रख के ढोंदा है, पर पुत्र नूं सवेरे स्कूल छड्डण वास्ते जांदा है। अल्लाह अकबर दे टीचर साहब बात दफा बंदे कहंदे ने यार किदे लई जाना बच्चे नूं, अखे स्कूल छड्डण पिया जाना। और यार गल सुन, माड़ा बंदा है, गरीब बंदा है, सारा दिन ते मेहनत मजदूरी करना है, इंज कर इनू भी नाल ला ले, तू 1000 कमाएगा 500 तेरा पुत्र भी कमा लेगा, ते चंगा बंदा अल्लाह दे बंदियां नाल मजदूरी ते ला। ते बाप कहंदा ना ना वीरे हो ताई ते धक्के खा के पुत्र पिया पढ़ाना वा, कल मेरे पुत्र नूं धक्के ना खाने पै जान, ताई ते अपने बेटे वास्ते इनू ताई ते स्कूल पे पढ़ाना वा, मेरे तरह कल मेरे पुत्र नूं इट्टां ना ढोणियां पै जान। मैं वेखे दुनिया दे अंदर अल्लाह दे बंदे हो ओए सक्का बाप भी भरा दी, सक्का भरा भी अपने भरा दी जनाब शोहरत ते दौलत नूं जनाब चंगा नहीं जानदा, सक्के भरा भी असर करन लग जांदे ने। पर बाप हमेशा ही चाहता है मेरा पुत्र मेरे तो अगे निकल जाए, मेरे पुत्र नूं दौलतां लभ जान, मेरे पुत्र नूं शोहरतां लभ जान। अपने बाप दा दिल नाम तोड़िया कर, मां नूं मंदा नाम बोलिया कर। साडे कई एडे बदनसीब नौजवान ने, बाप ने मेहनत मजदूरियां करके पढ़ा लिखा, जवान हो गया, 4 पैसे आ के कोठी लै ली, कोई 4-5 प्लाट लै ले, गड्डी लै ली, ते यारां च बह के गल्लां करन लग जांदा है। यारां पुछया यार बड़ी तरक्की कीती है, बड़े प्लाट ते बड़ियां कोठियां बड़ा कुछ बना ले, कहंदा ये मैं सियाणा निकलिया, मैं पढ़ गया सारा कुछ बना ले, जे रहिंदा अब्बा जी ते अब्बा ते है ही पल्लू सी, ओनू की पता सी किसे गल। नड़वर पिंड के अंदर साड़ियाँ 2 कनाल जमीन होती सी सारी, जे रहिंदा ते मैं ते 2 कनाल ते रह गया। ये मैं सियाणा निकलिया, पढ़ लिख गया, जवान होया, मैं कमेटियां पाइया, मेहनत मजदूरियां, उत्थे प्लाट लाहौर च लै लिया, फलाने टाउन च लै लिया, फलान जगह ते लै लिया, फैसलाबाद भी मेरी कोठी, लाहौर भी मेरी कोठी, गड्डियां मेरे कोल, शोहरतां मेरे कोल। मैं ना होंदा ते वेखो, जे मैं ना सियाणा बनदा ना, मैं ना होंदा ते प्लाट भी ना होंदा, मैं ना होंदा कोठी भी ना होंदी, मैं ना होंदा गड्डी भी ना होंदी। बाप की तौहीन पिया करना जालिमा, यारां च बह के अपने बुढ़े बाप चिट्टी दाढ़ी वाले दे बारे गंदे बोल पिया बोलने, ओदे कोल कुछ नहीं सी, मैं सारा कुछ बनाया। मैं ना होंदा कोठी ना होंदी, मैं ना होंदा बंगला ना होंदा, मैं ना होंदा गड्डी ना होंदी, प्लाट ना होंदा। ओए कमलिया तेनू किसे बंदे ने ये गल समझाई, मैं ना होंदा फलां ना होंदा, जे तेरा बुढ़ा बाप ना होंदा ते तू कित्थों होंदा। बाप के बारे बकवास करना, मैं ना होंदा फलां ना होंदा, जे ए ना होंदा ते तू हराम दा होंदा। अपने बाप की इज्जत कर, अपने बाप का एहतराम करया कर। अल्लाह की कसम तेरा बाप ना होंदा ते लोग तेरी मां की इज्जत ना करते। अज तेरी इज्जत, तेरी मां की इज्जत तेरे बाप की वजह करके पी होगी, ते बाप की इज्जत ही नहीं, कदर ही नहीं करता अपने बाप की। अपने बाप का अदब एहतराम करया कर। और मैं अफसोस नाल कहांगा वो साडे मौलवियां दा भी कसूर है, उन्हें मां ही एडा कीता भी बाप पहुंचे, बाप नाल नफरत करा छड़ी लोगों भी, बाप की कदर ही कोई नहीं। जो कुछ मां दा बड़ा मुकाम है ते बाप की इज्जत ही कोई नहीं। मां दे कदमां दे थल्ले अल्लाह ने जन्नत रखी है, कोई शक नहीं, ते बाप भी तो जन्नत दा अल्लाह मरकजी दरवाजा बनाया, जे दरवाजा नहीं खुलेगा तो जन्नत किथों लभ जाएगी। बाप की इज्जत ही कोई नहीं।
باپ ایڈی محنت مزدوری کر کے موٹر سائیکل لے کے دے، گڈی لے کے دے، کوٹھی لے کے دے، تو اتنے لکھ دیتا جی یہ سب ماں کی دعاؤں کا صلہ ہے۔ تیرے باپ کا حصہ ہی کوئی نہیں، اتنی محنت تیرے باپ نے کی تھی، ماں بھی عزت کر، باپ بھی یہ نہیں لکھ سکتا یہ سب میرے ماں باپ کی دعاؤں کا صلہ ہے۔ باپ دا بھی ادب کریا کر، باپ دا بھی ادب۔ تیرے باپ دیاں بڑیاں قربانیاں نے، تیرے باپ دیاں بڑیاں اللہ اکبر حضرات محترم تیرے واسطے محنتاں مزدوریاں نے۔ اے باپ ٹر گیا تے تیرے سر تو جدوں سایہ لے گیا تیرے باپ دا، تے پھر تینوں پتہ لگے گا اللہ دی قسم جوان اللہ نے عزت بھی دیتی ہے معاشرے اندر، اللہ نے بچے بھی دیتے نے، سارے معاملات نے، مگر اج بھی جدوں باپ دی جدائی دا احساس ہوندا ہے نا، انج لگدا ہے سر تے سایہ ہی کوئی نہیں، انج لگدا ہے کل کوئی مسئلہ بن گیا تے کسے نہیں آنا چھڑان واسطے، کسے نہیں آنا بچان واسطے۔ اے باپ بڑی وڈی عظیم دولت دا نام جے، اپنے باپ دی قدر کریا کر۔ میں ویکھیا میں تانوں اپنی گل سناواں حضرات محترم، میں چھوٹا جدوں چھوٹا بچپن دے اندر میں پڑھیا کردا سی مدرسے اندر، میرا جڑا بائی گاؤں ہے نا سائیوال شہر تو 25 کلومیٹر دی مسافرت تے وے، تے ساڈے گھر اندر غربت بہت زیادہ سی، ساڈے کول اپنا ذاتی سائیکل تک نہیں سی ہوندا، بڑے پریشانی دے حالات غربت والے حالات سن، تے میرے باپ دی خواہش سی میں اپنے بیٹے نو دین پڑھانا ہے، اپنے بیٹے نو عالم بنانا ہے۔ میرے ابا جی میں جدوں پڑھ کے آندا سی مدرسے دے وچوں 15 دناں بعد، تے میں حضرات محترم جدوں گھر آنا نا تے میرے کول کرایہ نہیں سی ہوندا، تے میں گھر آنا 10 کلومیٹر تک ساڈے پنڈ تو کوئی سواری نہیں سی ملدی، میرا باپ مینوں پیدل چھڈن واسطے آندا سی، پیدل لین واسطے آندا سی۔ 2 مرتبہ ایسا بھی ہویا سونیا سانوں سائیوال تک کوئی سواری نہیں لبھی، میرے باپ مینوں کیا سی اج بساں نہیں آنی ہڑتال ہے، اج مینوں خیال آندا ہے میرے باپ نے میرا دل رکھن واسطے کیا سی، غربت اتنی سی شاید میرے باپ دی جیب اندر کرایا ہی کوئی نہیں سی، میرے ابو آخیا سی پیدل جانا پتر، ٹور پہ ٹردیاں میرے پیر چھالے بن گئے، ایک جگہ تے بہ گئے، میں رونا شروع کر دیتا، میں آخیا ابا جی میرے کول نہیں پڑھیا جاندا، نہیں جے پڑھنا میں کوئی نہیں پڑھنا، لوگاں دے بچے ہی نے نہ خرچہ لے کے آندے، میرے کول کرایا کوئی نہیں ہوندا، لوگاں دے بچے کروں چیزاں بنوا کے لے کے آندے، ساڈے کول سائیکل تک نہیں کہ تسی مینوں سائیکل تے مدرسے چھڑ کے آ جاؤ۔ میرا باپ رو کے میرے سر تے ہاتھ رکھ کے کہندا سی پتر نہ گھبرا کر، نہ پریشان ہویا کر، میں تینوں دین پڑھاندا پیا میرا بیٹا، تو قرآن پڑھ جا، تو دین پڑھ جا، تو سائیکل نو روئی جانا ہے اللہ تینوں گڈیاں عطا کر دے گا، تو سائیکل نو روئی جانا ہے اللہ تینوں عزتاں عطا کر دے گا۔ اللہ دے بندے اج گڈیاں موجود نہیں، کوٹھیاں موجود نہیں، پر دعا کرن والا او محنتاں کرن والا پیدل جا کے مدرسے چکرا باپ موجود کوئی نہیں۔ ہن ویلا سی میں اپنے باپ دی جناب ناز نخرے کھاندا، پر اے تے مرضیاں اللہ تعالی دیاں نہیں ہے۔ میرا باپ دنیا چھڑ کے چلا گیا ہے، سونیا جدوں ٹر گیا تیرا باپ تینوں قدر ہوئے گی اس چٹی داڑھی والے باپ دی، تینوں پتہ لگے گا میرا باپ چار پائی تے پیا بھی میرے واسطے بڑا کچھ سی۔ اللہ اکبر، عزت کریا کر، اپنے باپ دی قدر کریا کر۔ اللہ اکبر۔ اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے، باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے، کندے باپ دے بچپن دی سواری سن، پینگ ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سن، کندے باپ دے بچپن دی سواری سن، پینگ ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سن، اے پتراں دی ہر گالی باپ سیندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے، اے شیراں وانگو حوصلے باپ سکھا دیندا، آپ تکے کھا کے پتر پڑھا دیندا، آپ تکے کھا کے پتر پڑھا دیندا، اوے دس خائنج دا حوصلہ غور کیندا اے،
تر جاوے جد باپ تے رونا پیندا اے۔ حضرات محترم ماں باپ دی خدمت دا دوسرا صلہ ملے گا تانوں، اللہ تہاڈے رزق وچ بھی برکت پان گے، اللہ تہاڈی عمر وچ بھی برکت پان گے۔ عزت کر اپنے بڈھے باپ دی، حیا کر اپنی والدہ دا۔ اللہ اکبر۔ تیسرا صلہ والدین دی خدمت دا، اے جنے دکھ تے پریشانیاں وچ گھیرے بیٹھے ہو، ہر بندہ ہی دکھی ہے، ہر بندہ ہی پریشان ہے۔ اوے ماں باپ دی عزت کرنا، ماں باپ دی قدر کرنا اتنا بڑا عمل ہے، دنیا دا کوئی دکھ انجدا نہیں جڑا ماں باپ دی خدمت دی وجہ کر کے اللہ دور نہ کر دے وے۔ اوے دکھاں تو نجات چاہیے، ٹینشناں تو نجات چاہیے، اپنے ماں باپ دی قدر کرنے والا بن جا۔ گل کولوں نہیں کر رہا، میں اللہ دی توفیق و رحمت دے نال ذمہ دار اسٹیج دا ذمہ دار خطیب ہاں۔ صحیح بخاری اندر لکھیا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میرے نبی نے فرمایا بنی اسرائیل دے 3 بندے جا رہے سن، رستے دے اندر طوفان آ گیا، سفر اندر آندھی آئی، طوفان آیا تے بندے ایک غار اندر چلے گئے۔ جدوں غار اندر چلے گئے نا کہ اتوں ایک طوفان دے ذریعے پتھر ٹوٹیا تے غار دا دروازہ بند ہو گیا، پتھر بڑا بھاری ہے، ہٹایا نہیں جا رہا۔ ہن بندے موت دی کشمکش اندر نے، یار مر جاواں گے، بچیاں نوں پتہ بھی نہیں لگے گا، بیویاں بیوہ ہو جان گیاں تے ماپے کی کرن گے، بڑے پریشان ہو گئے۔ کوئی ٹیلی فون دی سہولت موجود نہیں تے اللہ دی ذات دے علاوہ باہر کوئی سنن والا بھی کوئی نہیں، کون مدد کرے گا؟ انہاں سوچیا یار اللہ دے علاوہ کوئی نہیں کر سکتا مدد، کی کریے؟ کہنے لگے یار اپنی زندگی دا ایک ایسا عمل جڑا خالص اللہ واسطے کیتا ہے وہ اللہ دی بارگاہ وچ رکھیے تے اللہ تعالی دی بارگاہ وچ وسیلہ پیش کر دئیے۔ حضرات محترم انہاں نے اپنے اعمال رکھنے شروع کر دیتے۔ ایک کہنے لگا اللہ جی مینوں ایک حسب و نسب والی عورت نے زنا دی دعوت دیتی، پر اللہ جی میں تیرے تو ڈر گیا، میں زنا نہ کیتا، اللہ جی میری نیکی قبول ہے، سانو نجات عطا فرما۔ دوسرا بولیا، کہنے لگا اللہ جی میں تیری رضا واسطے ایک مزدور دی پوری مزدوری لٹائی، اللہ جی نیکی قبول ہے، سانو نجات عطا فرما۔ تیسرا بولیا، کہنے لگا اللہ جی تسی جان دیو کائنات دے ربا میں جوان سی، میرے ماپے بڈھے سن، اللہ جی میں بکریاں چرایا کردا تے میں بکریاں چرا کے جدوں واپس آندا سی نا شام نو بکریاں دا دودھ لے کے آندا، اللہ جی میری امی، میرا ابو، میرے بچے، میری بیوی سارے موجود ہوندے، مولا میں اپنے بچیاں نو پہلے نہیں سی پیاندا، اپنی بیوی نو پہلے نہیں سی پیاندا، میں پہلے اپنی بڈھی ماں نو دودھ پلاندا، اپنے بڈھے باپ نو دودھ پلاندا، بعد اندر بچیاں نو پلاندا، بیوی نو پلاندا، میں آپ پیندا۔ اللہ جی ایک دن تے میں جناب بکریاں چراندا بڑی دور چلا گیا تے رات نو آیا تے دیر بڑی ہو گئی، دودھ لے کے گھر آیا، میں پوچھیا گرما والی ہے میرا ابو کتھے وے، میری امی کتھے وے؟ وہ کہن لگی ابو امی تے سو گیا، انتظار کر کے ریاض انج کرنا میرے بچے اپنے جاگدے نے تے بچیاں نو بھوک لگی ہے، تسی لے آؤ دودھ بچیاں نو پلا دینی ہاں، اسی پی لینے ہاں تے امی ابو ستے پہلے صبح ویکھی جائے گی تے میں نہ کرما والی ہے میں پہلے دودھ آپ نہیں پینا، بچیاں نو نہیں پلانا، میں تینوں نہیں پلانا۔ کرما والیا کی پیا کرنا ہے؟ بچے روندے پہنے انہوں دودھ پلائیے، نا میں پہلے اپنی امی نو پلانا ہے، پہلے ابو نو پلانا ہے۔ اللہ اکبر۔ اللہ دیا بندیا بچیاں دا کی قصور ہے؟ امی ابو تے سو گئے نے، صبح پلا چھڑاں گے، صبح ویکھی جائے گی نہیں پر کہنے لگا اللہ جی میں اپنی بیوی نو کیا کرما والی ہے جاننی ہے، جتنی دیر میں کھانا نہیں سی کھاندا میرے باپ نو تے چین ہی نہیں سی آندا، میں روٹی نہیں سی کھاندا، میری ماں دے حلق وچوں لقمہ تھلے نہیں سی جاندا۔ اوے ویکھیا ہی میں اکھاں نال ویکھے باپ ہوئے نہ گیا ہوئے کسے جگہ تے اوتھے اونوں کوئی کھان دی چیز لب جائے، بازار اندر شوق دی چیز لے لئی، انج چک مارن لگا تے خیال آیا کر میرا چھوٹا جا پتر ہے، میری بیٹی ہے، باپ نے جیب وچ پا لی چیز، گھر جا کے اپنے پتر نو میں دینی ہے، میں اپنی بیٹی نو دینی ہے۔ باپ دے منہ چوں حلق چوں نوالا تھلے نہیں گیا، پتہ نہیں میرے پتر دا حال کی ہوئے گا، میری بیٹی دا حال کی ہوئے گا۔ ماں کھان لگی ہے روٹی تے خیال آیا میرا پتر پردیس اندر ہے، میرے پتر دا پتہ نہیں کی حال ہونا ہے۔ اوے انہاں دے حلق وچوں لقمہ تھلے نہیں جاندا، جنی دیر تک تیری خیریت دا پتہ نہ لگ جائے، جنی دیر تک تینوں ماں نال نہ کھلا لے، اج تینوں تے کدی احساس ہی نہیں ہویا۔ بڈھی ماں بیمار پئی ہے گھر اندر، او دا کدی تو پتہ بھی
نہیں لیا تیرا بڑھا باپ روندا رہ جاندا پترا مینوں دوائی لیا دے ابا تیرے سیاپے ہی نہیں مکدے تیرے روڑے ہی نہیں مکدے میرے یار تیار نے میں جاندا پیا انہاں نال کھیلن واسطے جناب چیزاں لے کے آندے ہو چیزاں شوق نال لے کے تے کلا بیٹھ کے اپنے بیوی بچیاں چ بیٹھ کے کھا جانا کدی نہیں پوچھیا امی نے بھی روٹی کھادی کہ نہیں کھادی میرے ابو نے بھی کھانا کھادا کہ نہیں کھادا وہ بھوکے سو جاندے نے تینوں کدی احساس نہیں ہویا تے تینوں کدی یاد نہیں آیا وہ تیرا باپ ادھی رات نو مزدوری کر کے گھر آندا سی تو بیمار ہوندا سی تیرا باپ اپنی کمر جناب چار پائی تے نہیں سی لاندا تینوں چوک کے ڈاکٹر کو لے کے جاندا سی جدوں تو روٹی نہیں سی کھاندا تیری ماں نوں نیند نہیں سی آندی اج تیرے ماپے جڑے نے بڈھے رو رو کے سو جاندے نے تے تینوں خیال ہی کوئی نہیں ہوندا اپنے بچیاں نوں اپنی بیوی نوں 5-5 دے کپڑے لے کے دینا ہے آپ 5-5 دے جوڑے پا لینا ہے اپنے بچیاں نوں چنگے جناب سردیاں دا موسم آ گئے اپنے بچیاں نوں خیال کرنا تے بڑے جناب 4-4 5-5 جوڑے لے کے دینا گرم سوٹاں دے کدی سوچیا ہی میرا ابو بڈھا ہے میرے ابو نوں تے نہ بچیاں نوں بھی بہت ٹھنڈ لگدی ہونی ہے میں اپنے باپ نوں لے کے دتا ہی کوئی گرم جوڑا اپنی ماں نوں لے کے دتا ہی کوئی گرم سوٹ اللہ دے بندیا اوے تیری ماں جدوں تو رات نوں سردیاں دے موسم اندر پیشاب کر دیتا سی تیری ماں آپ گلے تے سوندی سی تینوں اپنے سینے تے سواندی سی اج تو ماں نوں گرم سوٹ بھی لے کے دین نوں تیار نہیں کہن لگا اللہ جی میری امی ستی پئی ہے میرے ابو ستے پئے نے بیوی کہندی پھر انج کری انہاں نوں جگا لئی انہاں نوں پہلے پلا نا کرما والی ہے بڈھیاں دیاں نینداں وی تے بڑیاں قیمتی ہوندیاں نے پتہ نہیں دوبارہ انہوں نیند آنی ہے کہ نہیں آنی میں نہیں اٹھانا ماپیاں نوں لہذا پہلے تو انتظار کر ساری رات اللہ جی میں برتن لے کے ماں باپ دے سرانے کھلوتا رہا سراندی کھلوتا رہا امی اٹھے گی میں ماں نوں دودھ پلاواں گا ابو اٹھے گا میں پہلے انہوں پلاواں گا بچے روندے رہے نے میری بیوی کہندی رہی ہے اللہ جی میں بچیاں نوں نہیں پلایا میں بیوی نوں نہیں پلایا میں آپ نہیں پیتا میں ماپیاں نوں پہلے پلایا صبح ہوئی ہے میرے والدین اٹھے نے میں پہلے انہاں نوں پلایا اللہ جی بعد اندر بیوی بچیاں نوں پلا اے مولا کریم اگر نیکی میری تینوں قبول ہے تے سانو نجات عطا فرما دے اے اللہ دیا بندیا لاہوریا واگا بارڈر دے علاقے دے رہن والیا اللہ دی قسم ہے ماں باپ دی خدمت دا صلائے نبیائے آقا فرماندے نے اللہ نے اپنی قدرت دے مدد دے نال پتھر سیٹ تے کر دیتا ہے تے تیناں دی جان بچا چھڈیے اس تو بڑا دکھ کیڑا ہوئے گا بندے دی زندگی اندر موت دا انتظار سی ماں باپ دی قدر کریا کر تیرے سارے ہی دکھ دور ہو جان گے ٹینشن لے کے ساری رات سوندا نہیں ہو اللہ دیا بندیا لوکاں دے ترلے پانے تے منتاں کرنا جی چودھری جی میری مدد کرو کتے اپنی ادھی رات نو ماں دے پیر نپ لے تے کہ امی جی تسی دعا کرو نا مینوں پریشانی بنی ہوئی ہے ابو جی تسی دعا کرو نا میرا دکھ دور ہو جائے اوے دنیا دے ولی ایک پاسے دعا کر دے پیون اللہ دی قسم ہے اللہ ماں دیاں دعاواں پہلے سندائی باپ دیاں دعاواں پہلے سندائی ماں باپ دا ادب کر تیرے دکھ دور ہو جان گے تیریاں ٹینشناں مک جان گیاں اللہ اکبر توجہ کرنا غور کر دے جانا حضرات محترم ماں باپ دی خدمت دا چوتھا صلہ تواڈے سامنے بیان کراں اوے بیلیاں ماں باپ دی قدر کر ماں باپ دا جناب دی عزت کرنے والا بن جا ماں باپ دی قدر تے عزت تے ادب احترام دا چوتھا صلہ پتہ تینوں کی لبے گا اللہ تیرے گناہ معاف کر دے گا اللہ تیریاں خطاواں معاف کر دے گا ماں باپ دی خدمت دا صلہ لبے گا اللہ تیرے گناہاں تے تیرے عیباں تے پردہ پا چھڈے گا یار ویکھ گل سننا اللہ دیا بندیا ماں تے میں دنیا اندر بھی ویکھیا ہے ایتھے کوئی نوجوان کوئی غلط کام کر بیٹھے دیہاتی والا تے چودھری دے ڈیرے تے پنچایت لگ جائے تے ماں چلی جائے نا چودھری دے دربار اندر چلی جائے چودھری دے ڈیرے چ چٹی داڑھی والا بابا جا کے کہہ دے چودھری جی میرے پتر کو غلطی ہوئی ہے پر میرے چٹے والا ول ویکھ لیا جے ماں کہندی ہے چودھری جی میرے دوپٹے ول ویکھ لیا جے تے چودھری دا دل نرم ہو جاندا ہے او کہندا جا جوانا چلا جا کام تے بڑا گندا کیتے میں معافی تینوں نہیں دینی سی پر تیری ماں دے دوپٹے نے مینوں شرمسار کر دتا ہے تیرے باپ دے چٹے والا مینوں چپ کرا دتا ہے جا چلا جا میں تیرے ماپیاں واسطے تینوں معاف کر دتا ہے او یارا اے تے دنیا دا عام چودھری ہے او تیرے ماں باپ چودھری دے سامنے
سامنے تیرے حق چ بول پہننا تے اللہ دیا بندیا چودھری معاف کر دیندا ہے تے میرا اللہ تے ہے ہی غفور الرحیم میرا اللہ تے ہے ہی بڑا کریم جدوں تیرے ماپے تیرے واسطے اللہ کول دعاواں کرن گے معافیاں منگن گے میرا اللہ کیویں تیرے تے مہربانیاں کرے گا حدیث پاک اندر آندا ہے ایک جوان میرے نبی کول آیا کہن لگا سونیا محبوبہ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا نبی میرے کو بڑا بڑا گناہ ہو گیا بڑا بڑا گناہ کر بیٹھا ہاں تے میرے نبی فرمایا اللہ دے بندے تیری امی موجود ہے تیری امی زندہ ہے کہنے لگا نہیں اللہ دے نبی امی تے دنیا چھڑ کے چلی گئی ہے ماں تے دنیا چھڑ کے چلی گئی ہے اللہ اکبر رو پیا تے کہندا اللہ دے نبی میری امی کوئی نہیں موجود دنیا دے اندر تے میرے نبی فرمایا تیری خالہ موجود ہے کہنے لگا جی خالہ میری زندہ ہے تے میرے نبی فرماندے نے جا جوانا اپنی خالہ دی جا کے خدمت کر او دے نال صلہ رحمی کر ماں دی بہن دے نال جا کے اودے نال اس نے سلوک کر اللہ تعالی تیرا گناہ معاف کر دین گے اوے سونیا اگر خالہ دی خدمت کرن نال اللہ گناہ معاف کر دیندا ہے تے یار سوچ تے صحیح سکی ماں دے بارے اللہ تینوں کیڈا وڈا صلہ دین گے سکے باپ دا ادب کرے گا اللہ تیرے تے کتنا راضی ہو جان گے اس واسطے میرے سونیا ویرا ماں باپ دی خدمت دا چوتھا صلہ تینوں لبے گا اللہ تعالیٰ تیریاں اللہ اکبر تیرے گناہاں نو معاف کر دین گے اور پنجواں صلہ ماں باپ دی خدمت دا اگر چاہندے ہو ماں باپ دی قدر کریا کر لوگ کہندے نے مولانا کی کریے زندگی گزر گئی ترلے پاندیاں پاندیاں دعاواں کردیاں میری دعا نہیں قبول ہوئی اے ماں باپ دی خدمت کر اللہ تیری دعا کبھی رد نہیں کرے گا ماں باپ دی خدمت کر اللہ تیرے تے مہربان ہو جائے گا امی ابو دا حیا کر اللہ اکبر حضرات محترم پچھلے دن اندر میں سن رہا سی ایک ویڈیو کلپ اندر اے لاہور دے اندر اللہ اکبر اللہ دے ولی مولانا جناب مولانا مجاہد عبد الرشید مجاہد آبادی حافظہ اللہ دے ولی شیخ الحدیث وہ اپنے خطبہ جمعہ دے اندر بیان پہ کر دے سن تے ہمیں محبت تے چاہ کے ماں دے ادب چاہ کے کہن لگے جڑے لوگ کہندے نا سڑیاں دعاواں نہیں قبول ہوندیاں انہاں نوں میں نقصہ دسنا وا ماں دی جُتی سر تے رکھ لین ماں دی جُتی سر تے رکھ لین تے اللہ کو دعا کرن اللہ رد نہیں کرے گا ایک بندہ بیٹھا سی مجلس اندر انہیں آخیا مولوی صاحب بیٹی بڑی گل کیتی ہے نیک آدمی نے میں دماغ کے تا ویکھا او بندہ کہندا لوگو اللہ دی قسم ہے میں ماں دی جُتی سر تے رکھ کے اللہ کو دعا کیتی ہے اللہ میرا دکھ دور کر دیتا ہے اللہ میری پریشانی مکا دیتی ہے اور یار جان دیو تسی جناب ویسے کرنی رحمت اللہ علیہ دا نام تے بڑی مرتبہ سنا ہوئے گا اللہ دے ولی دا نام او یارا حضرت ویسے کرنی نو زمانہ پتہ ہے کیوں جاندا جے انہاں نو اللہ عزتاں کیوں عطا کیتیاں میرے نبی نے آپ فرمایا سی عمر پیاریا جی سنیا محبوبہ فرمایا میرا کی یار رہندا ہے کرم دے علاقے اندر اگر تیرے دور حکومت اندر اگر تیرے ہوندیاں آ جائے نا مدینے او دے کول اپنے حق وچ دعا ضرور کرا لیں او دی دعا نو اللہ رد نہیں کردا اللہ اودیاں دعاواں قبول کردا ہے اللہ دے نبی جی اے دا مسئلہ کی وجہ کی ہے فرمایا میرا یار ماں دا بڑا خدمت گزار ہے اللہ اکبر او جان دیو ماں دی وجہ کر کے میرے نبی نال ملاقات نہیں کر سکے اللہ دا ولی ماں دی وجہ کر کے حج بیت اللہ کرن واسطے نہیں سی ہوندا ہے اللہ دا ولی کہ ماں دی خدمت کرنی ہے ماں دا ادب احترام کرنا ہے اللہ اکبر جان دیو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر جنی دیر ماں زندہ رہی ہے اللہ دے گھر بیت اللہ دا حج نہیں کر سکے ماں دی خدمت وچ وقت گزار دے سن تے ماں دی خدمت دا صلہ اللہ نے پتہ کی دیتا ہے ایک او دن سی کہ بھوک دی وجہ کر کے ابو ہریرہ رضی اللہ عنہ مسجد نبی چ غشی کھا کے گرے پے ہوندے سن اندھیرے چونا دے اوتے پیر رکھ کے صحابہ ٹر جاندے سن ایک وقت آیا ماں دی خدمت دا صلہ اللہ نے عطا کیتا ابو ہریرہ مدینے دا گورنر بنا دیتا گیا حضرات محترم ماں دی خدمت دا صلہ بیلیاں ماں دی قدر کریا کر حیا اللہ تیریاں دعاواں رد نہیں کرن گے والدین دی خدمت دا چھٹا صلہ تواڈے سامنے رکھا اللہ اکبر چاہندے ہو ایتھے ہر بندہ اسی نماز پڑھنے ہاں روزہ رکھنے ہاں حج کرنے ہاں زکات دینے جڑا بھی کوئی نیک عمل کرنے ہاں او دے پیچھے ساڈی کوئی خواہش ہے یار اسی طرح ساڈا اللہ راضی ہو جائے یہی خواہش ہوتی ہے اللہ راضی ہو جائے مولا دی رضا لب جائے اللہ راضی ہو جائے اللہ دی رضا مل جائے اے حضرات محترم تینوں میں ایک شارٹ کٹ فارمولا دساں میرے نبی فرماندے نے اللہ تعالی نے باپ دی رضا اندر
اپنی رضا رکھ چھڈیے، باپ دی ناراضگی اندر اپنی ناراضگی رکھ چھڈیے۔ جدے تے اوندا باپ راضی ہو گیا، جدے تے اودی ماں راضی ہو گئی، اودے تے اللہ راضی ہو گیا، تے جدے تے اوندا باپ ناراض ہو گیا اودی ماں ناراض ہو گئی۔ پر ایک گل ضرور دے نشین رکھو، دین دے معاملے دے اندر، حضرات محترم شریعت دے معاملے اندر اللہ تے اللہ دے رسول دے خلاف اگر والدین دا حکم ہوئے گا پھر اطاعت نہیں کرنی، اگر اللہ تے اللہ دے رسول دے خلاف نہیں ہے تے پھر تیرے تے لازم ہے ماں دا ادب کرنا، ماں دی اطاعت کرنا، باپ دی اطاعت کرنا۔ اور میرے نبی فرماتے ہیں اللہ نے تواڈے تے ماں دی نافرمانی نو حرام کر دیتا ہے، اس واسطے میرے سونیاں ویراں ماں باپ دا ادب کرنے والا بن جا، اگر ماں پہ راضی ہو گئے تیرے تے اللہ راضی ہو جائے گا۔ ماں پہ لوگاں نال اج بڑا اس نے سلوک کرنا ہے، باہر لوکاں نال بڑا چنگا بن کے پھرنا ہے، بڑے پیار نال پیش آنا ہے، بڑی محبت نال پیش آنا ہے۔ تے کدی اللہ دیا بندیا تو سوچیا ہی، کدی انہاں چیزاں نو ویکھیا ہی؟ اللہ اکبر۔ اوے ساری اج لیڈراں دی خاطر لڑدے پئے ہو، وڈیریاں دی خاطر لڑدے پئے ہو، اج بڑیاں محنتاں فلاں راضی ہو جائے، فلاں راضی ہو، اوے ساری دنیا راضی ہو جائے کچھ نہیں ہونا، جے ابو راضی ہو گیا اللہ راضی ہو جائے گا، جے امی راضی ہو گئی میرا اللہ راضی ہو جائے گا۔ سارا اللہ دیا بندیا والدین دا ادب کرنے والا بن، ماں باپ نو راضی کر لے، تیری آخرت بن جائے گی، میرا مولا راضی ہو جائے گا۔ ماں باپ دا دل نہ دکھایا کر، انہاں کول دعاواں لیا کر، دعاواں اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، اپنی جنت کو خدا کے لیے دوزخ نہ بنا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، باپ کے سائے سے اچھی کوئی دولت کیا ہے، ماں کا آنچل جو سلامت ہے تو نعمت کیا ہے، باپ کے سائے سے اچھی کوئی دولت کیا ہے، ماں کا آنچل جو سلامت ہے تو نعمت کیا ہے، یہ ہے راضی تو نبی راضی ہے، راضی ہے خدا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا۔ ماں باپ دا ادب کرنے والے بندے تے اللہ راضی ہو جاندے نے۔ حضرات محترم ماں باپ دی خدمت دا 7واں صلہ تے آخری بات ہے، اللہ اکبر سونیو ویرو، ماں باپ دی خدمت دا صلہ دنیا آخرت دے اندر تنوں کی ملے گا؟ میں عرض کر رہا ہاں سونیا، ماں باپ دی خدمت دا صلہ اللہ تینوں جنتی بنا دین گے۔ جڑا بندہ ماں باپ دی قدر کردا جے، امی ابو دا حیا کردا ہے، ماں باپ نال اس نے سلوک کردا ہے، کدی تیرا باپ غصے اندر آ کے بول پے تے جناب حوصلہ کر جایا کر، آرام کر جایا کر، اف دے جملے نہ بولیا کر، بدتمیزی نہ کریا کر، اپنے باپ دا گریبان پکڑ نہیں، اپنی ماں نو کتی کہن تو بعد نہیں آندا۔ اللہ دیا بندیا ویکھتے سی میرے ویرا یار، اے جڑے جانور بازار اندر پھردے نے، کتے نو بندہ دو تین چار دن دودھ پلا دینا تے کتا بندے دے اگے پیچھے پوچھنا مارن لگ پیندا ہے، بندہ جناب پنڈ دی دوسری نکر اندر آواز مارے تے کتا دوڑ کے جاندا ہے، تے کدی خیال کیتا ہی او جنوں 2-3 دن دودھ پلائے او جانور تیرا تابعدار بن جاندا ہے، تے تیری ماں تے اپنی چھاتی دا خون نچوڑ کے تینوں 2 سال پلایا ہے، اپنی ماں نو ہی مندا بولنا، اپنی ماں دے بارے ہی بکواس کرنا، اپنی ماں نو ہی تکے مارن تو بعد نہیں آندا۔ اوے ویریا ماں دی قدر کریا کر۔ نبی پاک علیہ السلام نے صحابی نے سوال کیتا، سونیا میرے ماپے میرے واسطے کی نے؟ تے میرے نبی فرماندے ہما جنتک و نارک، تیرے والدین تیرے واسطے جنت بھی نے، تیرے والدین تیرے واسطے جہنم بھی نے۔ حضرات محترم توجہ کرنا، ذرا غور کرتے جانا، ماں باپ دی خدمت کرو گے اللہ جنت عطا کرے گا، ماں باپ دی توہین کرو گے دل توڑو گے تے جہنم دا بالن بن جاؤ گے۔ حضرات محترم میرے نبی معراج دی رات آسمان تے گئے تے جنت دی سیر
کی تے میرے نبی دے کناں دے اندر قرآن دی تلاوت دیاں آوازاں آئیاں آقا فرماندے جبرائیل اے کون پڑھدا پیا قرآن فرمایا سونیا تہاڈا صحابی عرض حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی قرآن پڑھدے زمین تے نے اللہ جنت سنائی جاندے نے تے میرے نبی فرماندے نے ماں دی خدمت دا سلائیں جدئی ہوندا ہے ماں دی اوے ماں دیاں جتیاں سیدھیاں کرن والا میرے نبی دا یار ماں نو مٹھیاں پرن والا میرے نبی دا یار اوے ماں دی خدمت کریا کر اوے بیلیا دنیا تے بڑے بڑے تے نال وفاواں دے دعوے کرن والے ہون گے وفا دے نعرے مارن والے ہون گے میں تیرے واسطے جان دے جاواں گا کوئی کسے واسطے نہیں مردا کوئی کسے واسطے جان نہیں دیندا پر اللہ دی قسم ہے ماں پہ اولاد واسطے جانا نہیں دے جاندے جے حضرات محترم میں تینوں ایک گل سناواں ساڈے اکاڑے بنگلہ گگیرا دے علاقہ دے اندر اللہ اکبر ایک نو تے ساس دا جھگڑا ہو گیا روٹیاں پکان والے تندور تے جناب جویں عورتاں لڑ پیندیاں نے نو نے بڑیاں گلاں سنائیاں اپنی ساس نو بڑیاں میری تی چپ کر جا گھر دا روڑا پا مکا لواں گے اونے نہ چپ کیتی او میری بہنا اگر میری گل سندی پئی ہے کوئی گل نہیں تیری ساس بڈھی ہوگی مینوں پتہ ہے بعد دفعہ دیاتی تے بھی ہو سکتی ہے پر کوئی گل نہیں صبر کر جایا کر آج تو اپنی ساس دی عزت کریں گی کل تیری نو تیری عزت کرے گی آج تو اپنی ساس دا ادب طرح جویں اپنی ماں دی قدر کرنی ہے انج اپنے خاوند دی ماں دی قدر کریا کر مگر انہیں نہ سنیاں شام ہوگی تے خاوند گھر آ گیا یا آیا تے انہیں روڑا پا لیا بس میری جان چھڑا یا مینوں رکھ تے یا اپنی بڈھی ماں نو رکھ میرا جینا حرام کیتا پیا ہے تے ماں کہندی ہے تیے میرے پتر نو بہ تے لین دے میرے پتر نو پانی تے پی لین دے گھر دا روڑا نہیں میں گل مکانی ہے بس فیصلہ کر یا مینوں رکھ یا اینوں رکھ تے اونے بڑیاں گلاں کیتیاں تے جوان کہن لگا ماں تو میری جان ہی کیوں نہیں چھڑ دیندی میرے گھروں چلی کیوں نہیں جاندی تے ماں رو کے کہندی پتر میں کیڑے پاسے جانا باپ تیرا مر گیا سی میں لوکاں دے گھراں وچ برتن دھو کے تینوں پالیا ہے باپ تیرا مر گیا میں لوکاں دا کمی بن کے رہی تے میں تینوں پڑھایا لکھایا باپ تیرا مر گیا میں لوکاں دے کپڑے دھو کے تینوں پالیا پتر اج مینوں آنے چلی جا میں کیڑے پاسے جاواں میرا خاوند تے فوت ہو گیا تے میری زندگی دی جمع پونجی تیرے تے لگی ہوئی ہے تو ہی تے میرا ایک پتر ہے میرا لال ہے جے تینوں چھڑ کے جاواں تے میں کیڑے پاسے جاواں پتر اونے ظالم نے ماں نو دھکا ماریا تے ماں تندوری وچ ڈگ پئی جدوں ڈگی نا تے ماں جل گئی اگ دے نال سڑ گئی تندوری اندر تے محلے والیاں نے بی بی نو کڈیا ماں دا جسم سارا جل گیا ہے ہسپتال اندر لے گئے تے تھانے دار آ گیا علاقے دا کہن لگا ماں زندگی دا پتہ کوئی نہیں مینوں چھتی چھتی دس تے سچی سچی دس کنے تینوں دھکا مارے کنے تینوں تندور وچ سٹے ماں میں وعدہ کرنا میں تینوں انصاف لے کے دیاں گا تیرے مجرم نو میں تختہ دار تے لٹکا چھڈاں گا تے ماں اکھاں بھر کے ہاتھ بن کے کہندی تھانے دارا تینوں اللہ دا واسطہ ہی میرے پتر نو کچھ نہ آکھی میرے بیٹے نو کچھ نہ آکھی اللہ اکبر میرے پتر نو نہ پڑھی تے کہندا بیوی میں تیرے پتر دی گل نہیں کیتی تینوں تکا کنے ماریا تے ماں کہندی ہے تھانے دارا تینوں ایویں کسے گل کیتی ہونی ہے مینوں کسے نہیں تکا ماریا میں آپ ڈگ پیاں تندور وچ آپے ہی ڈگ پیاں جل گئیاں تھانے دار چلا گیا محلے والے رو کے کہندے نے ماں اسی اکھاں نال ویکھیا ہے تیرے پتر تینوں تکا ماریا ہے تے بی بی تو کیوں جھوٹ بولیا تے کیوں پتر نو بچائے تے ماں نے جڑا جملہ بولے آئے شاید میری پوری تقریر وچوں ایک جملہ ہی تیرے تے اثر کر جائے ماں کہندی ہے لوگو پتہ مینوں ہی ہے کہ میرے پتر مینوں تکا ماریا کہ میں جاندی وار مردی اپنے پتر نو جیلے پہنچا جاواں تے مینوں ماں کون آکھے گا جے میں ہی اپنے پتر نو پھانسی لوا جاواں تے مینوں ماں کنے آکھنا ہے کوئی گل نہیں ہے مردیاں والے نے مار لیا کا میں تے ماں میرے کولوں تینج نہیں کیتا جانا اے سونیا قدر کر ایسے عظیم رشتیاں دی یہ دوبارہ نہیں لبنے ماں نالوں وفادار رشتہ باپ نالوں وفادار رشتہ نہیں تانوں دوبارہ ملنا اللہ اکبر گل بنی ہے میں تینوں سمجھانا گل اے تڑی سمجھ اندر آ جائے پڑھتے میرے بھائی جناب عبدالعظیم ربانی صاحب بھی گئے نے مگر میں اکثر اس مقام تے پڑھیا کرنا ہے کلام اللہ اکبر تے میرے بھائیاں فرمائش بھی کیتی سی چلو میں تینوں سنانا ہے تے گل پیار والی جے ٹر گئی قبر اندر او چلے ماں نہیں او لبنی او بندے ماں
نہیں لبنی اے ہو جئی میٹھی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی تو کر خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جاویں کہ ماں والوں کدے بھی نہ نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی جے تو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی جدوں برا گلاں سنا دینے جدوں محلے دار تانے مار دینے تے پھر میں ویکھیا اے چٹی داڑھی والا بابا ماں دی قبر تے جا کے روندا پیا امی ویکھ لے تیرے پتراں اج مینوں بدار کسیتی آئی امی ویکھ لے تیرے پتراں میں ساری زندگی تیرے نال رل کے ابو نال رل کے محنتاں کیتیاں انہوں پڑھایا اج میرا ہی گریبان پکڑ لیندے نے جے تو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی تو رو رو کے پکارے گا پر ادوں ہاں نہیں لبنی جدوں ٹر گئی پھر ہاں نہیں لبنی پر ادوں ہاں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا غماں تو سر چھپاون دی غماں تو سر چھپاون دی پھر کدرے تھا نہیں لبنی آج بچے نو باپ مارے نا تے بچہ ماں دی بکڑ چ جا کے رکدا ہے محلے دار کوئی گل کرنا تے بندہ ماں نو دکھ سناندا ہے اللہ اکبر حضرات محترم رلاویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا غماں تو سر چھپاون دی پھر کدرے تھا نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی جے تر گئی قبر اندر او چلیا ماں نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی قر رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ فرما دینے او میرے بندیو واخفض لہما جناح الذل من الرحمہ وقر رب ارحمہما کما ربیانی صغیرا او میرے بندیو کہ ماں پہ زندہ نے پھر انہاں دا ادب کرو انہاں دا احترام کرو کہ ماں پہ فوت ہو گئے نے پھر انہاں نو اپنی دعاواں وچ یاد رکھو کہ ماں پہ فوت ہو گئے نے پھر انہاں نو دعاواں وچ یاد کہ ماں باپ دنیا چھڑ کے چلے گئے نے پھر انہاں واسطے دعاواں کریا کر اوئے جدوں تینوں نیند نہیں سی آتی تیرے ماں باپ سوندے نہیں سن اج قبر تے جا کے تم ہی کدی رو لیا کرو نا